ان کی حمدوں کا کبھی لب سے حوالہ نہ گیا، ان کی حمدوں کا کبھی لب سے حوالہ نہ گیا، وہ زندگیاں بیت گئیں کبھی اجالا نہ گیا۔ تو ذرا بلند آواز نہ کہہ دیو، ان کی حمدوں کا کبھی لب سے حوالہ نہ گیا، وہ زندگیاں بیت گئیں کبھی اجالا نہ گیا۔ وہ ایک بار کہا تھا میں نے کہ جھولی میری خالی ہے، اتنا دیا میرے اللہ نے مجھے کہ مجھ سے کبھی سنبھالا نہ گیا۔ اور پھر میں کیوں نہ پیار دی بولی بول جاواں، محبت نال سماعت فرمانا ہے۔ او مالکا تیریاں نے سب مہربانیاں، چیدی اتے اللہ تعالیٰ دیاں مہربانیاں، او بولے دوجا تکلیف نہ کرے۔ او مالکا تیریاں نے سب مہربانیاں، او خالقا تیریاں نے سب مہربانیاں، مولا تیری شان نرالی، اے نبی ولی سب تیرے سوالی، او جدو دی اساں ہوش سنبھالی، بانگے تیرے درد سوالی، او تیرا در چھڑ کے جانا نہیں ہو، تیرا در چھڑ کے جانا نہیں ہو، خیرہ تو ہی پانیاں، مالکا تیریاں نے سب مہربانیاں، مولا تیری شان نو ویکھاں، اے چک دی کل جہان نو ویکھاں، او چھیڑ دین تو قربان ہوئے، صدیق عمر حیدر عثمان نو ویکھاں، اے شان نبی دیاں بیویاں دی، مولا تیرے قرآن چ ویکھاں، اے مومنان دیاں ماواں نے تے، اے مومنان دیاں ماواں نے تے، اے جنتاں دیاں رانیاں، مالکا تیریاں نے سب مہربانیاں، خالقا تیریاں نے سب مہربانیاں۔ سوہنے محمد دیاں کی تعریفاں سناواں، اور نبی پاک علیہ السلام دی تعریف ذرا گج وج کے کہہ چھل پہ جانی چاہی دیئے۔ وہ سوہنے محمد دیاں کی تعریفاں سناواں، وہ سوہنے محمد دیاں کی تعریفاں سناواں، محمد دیاں کی تعریفاں سناواں، وہ سوہنے محمد دیاں کی تعریفاں سناواں، او دی کالی کملی تو صدقے میں جاواں، او سوہنے محمد دیاں کی تعریفاں سناواں، او دی کالی کملی تو صدقے میں جاواں، او مٹھی چو سوہنے نے کنکر بلائے، مٹھی چو سوہنے، او مٹھی چو سوہنے نے
کنکر بلائے محمد نے رکھان سجدے کرائے او دے کیڑے کیڑے تینوں معجزے سناواں وہ سوہنے محمد دیاں کی تعریفاں سناواں اگلا جملہ بڑی محبت نہ سماعت فرمان والے وہ چھل پہ جانی چاہیے سبحان اللہ دی آواز گونج جانی چاہیے محمد دے روزے تے رحمت برس دی وہ مزہ نہیں ہوا ایک وقی پھر کہیں سبحان اللہ وہ سنو محمد دے روزے تے رحمت برس دے او دیدار او دین دنیا ترس دے او محمد دے روزے تے رحمت برس دے او میں آنا تیرے کو آنے والا مہمان آیا بڑی دوروں سفر کر کے آیا تینوں جگہ دے ماں محمد دے روزے تے رحمت برس دے او دیدار او دین دنیا ترس دے او دے قدمان دی خاک میں سرما بناواں او سوہنے محمد دے صدقے میں جاواں نائب نبی دا سوہنا صدیقے وڈے نہیں بول دے چھوٹے ہی بولے جان دے پتہ چل جانا چاہیے دے صدیق دے دیوانے تے پروانے آئے نے آج لانتی بکواس کر دے نے اونا نو دس دیو صدیق دے پروانے موجود نے نائب نبی دا سوہنا صدیقے بچپن دا ساتھی سوہنے دا عرفیقے جڑے نہیں منین دیں او خبیث لوگیں او ذلیل لوگیں نائب نبی دا سوہنا صدیقے مالی اساسے علی دے حوالے ہجرت دی راتے ابو بکر نالے جڑے نہیں بنے دیں او خبیث لوگیں او ذلیل لوگیں آخری جملہ تے میرا سلام ہے او نبی دے نال سوہنا یار پیارا او نبی دے نال سوہنا او یار پیارا نام سن کے کم دا ہو کفر سی سارا سوہنے محمد دے یار دا رتبہ کمالے ستا اج بھی سوہنا سوہنے دے نالے چھڑے نہیں منیندن او خبیث لوگن او ذلیل لوگن اللہ عمل دی توفیق عطا فرمائے